السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا میرے داتا دا دربار بھی نہیں مزار بھی نہیں قبر بھی نہیں حشر بھی نہیں میرے داتا نو نہ چیک اینڈ بیلنس دی لوڑے میرے داتا نو نہ جناب سون دی لوڑے میرے داتا نو نہ کھان دی لوڑے نہ پین دی لوڑے میرا داتا ہے نہ ساریاں چیزاں تو پا کے گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا نہ کسان را پیر کامل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے ہو اسی میں خامی تو سب کچھ نامکمل ہے نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے درود و سلام تاجدار مدینہ سر قلب و سینہ ساقی کوثر شافی محشر ہادی رہبر
نبی القبلتین سید العارفین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے انگنت لادداد ریت دے ذرات نلو زیادہ پانی دے قطرات نلو زیادہ ہواواں دے اندر چلنے پھرنے والے ذرات نلو زیادہ درود و سلام دیاں بادشاہ ہون، سب کہہ دو آمین۔ تو عزیزان من، دنیا دے اندر اللہ کریم نے اصول بنا دیتا ہے کہ ہر بڑا انسان اپنے چھوٹے نال پیار کرے اور چھوٹا اپنے بڑے دا احترام کرے۔ جیڑا انسان بڑے نال شفقت نہیں کردا اور چھوٹا بڑے دا ادب نہیں کردا، حضور نے فرمایا من لم یرحم صغیرنا ومن لم یوقر کبیرنا فلیس منا، فرمایا او میری امت دے اندروں ہی نہیں جیڑا اپنے بڑیاں دا ادب نہیں کردا اور بڑا چھوٹیاں نال پیار نہیں کردا۔ تو میرے بھائیو، آج معاشرے دے اندر لمحہ فکریہ ہے، اسی عزت و احترام دے رشتے تو بہت دور ہو چکے ہیں۔ آج اللہ رسول دا نعرہ سارے ہی مار دینے، ہر انسان اپنے آپ نو محب رسول کہندا ہے، ہر انسان اپنے آپ نو دین اسلام دا منن والا کہندا ہے، مگر آج ساڑے اندر عدم برداشت ہے، ساڑے اندر صبر و تحمل دا مظاہرہ نہیں، اسی اپنے بڑے نو بڑا نہیں سمجھ دے، اسی اپنے چھوٹے نہ شفقت اور پیار نہیں کر دے۔ میرے بھائیو، اگر یہ چیز ساڑے اندر نہیں تو پھر حضور دا فرمان سچا ہے، تو کس طرح اپنے آپ نو امت محمدیہ دا پہرے دار کہلا سکنا ہے۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو، اس واسطے دنیا دے اندر اے رشتے بڑے عزت والے، احترام والے، اینا چیزاں نو اپنے اندر جناب پیدا کرنا ہوئے گا، اور جتنی بڑی شخصیت ہوئے اتنا ادا زیادہ احترام ہوندہ ہے، جتنی بڑی شخصیت ہوئے۔ اے دنیا دے اندر عرض کرنا چاہ رہے ہیں، میرے رب کریم نے فرمایا وَالضُّحَا دے مکھڑے والے، وَاللیل دیاں زلفاں والے، مازاق دے کاجل والے، علم نشرہ دے سینے والے، حلیمہ دے راج دلارے، قد نرا تقلب وجہک فی السماء دے چہرے والے، مزمل دی کملی والے، مدثر دی چادر تے سنن والے، حامیم دے کنن والے، طٰہٰ دی شان والے، بدر منیر دے مقام والے، سراج منیر دے چہرے والے، یاسین والقرآن الحکیم دے تاج والے۔ فرمایا جی رب جلیل حکم کیے۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو، دنیا دے اندر جتنی بڑی شخصیت ہوئے گی اتنا عہدہ زیادہ احترام ہوئے گا۔ آج دنیا دے اندر مائی باپ دا ادب کریا کر، بہن بھائی دا ادب کریا کر، اپنے بزرگاں دا ادب کریا کر، اپنے تو بڑے دا ادب کریا کر، اے جناب اپنے بچیاں نہ شفقت کریا کر، پیار کریا کر۔ عزیزان من، دنیا دے اندر عزیز و اقارب دا ادب کریا کر۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو، اے جناب اولیاء کرام دا ادب، محدثین کرام دا ادب، آگے بڑھئے۔ اے جناب ائمہ دین دا ادب، آگے بڑھئے۔ جناب دنیا دے اندر تبا تابعین دا ادب، تابعین دا ادب، آگے بڑھئے۔ صحابہ کرام دا ادب، آگے بڑھئے۔ اللہ رسول دا ادب۔ اللہ کریم فرماندے نے ما لکم لا ترجون للہ وقارا، اور دنیا دے اندر تسی اللہ نو پہچانے ہی نہیں، اللہ دی قدر کیے، اللہ دی منزلت کیے، اللہ دا احترام کیے، تے جے مصطفیٰ کریم آقا دی گل کریے، رب کریم نے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ جڑا بندہ اللہ رسول دا ادب نہیں کردا، اللہ رسول دی فرما برداری نہیں کردا، او دیاں نمازاں پڑھیاں بھی ضائع جان گیاں، او دے روزے رکھے بھی ضائع جان گے، او دیاں عبادتاں کیتیاں بھی ضائع جان گیاں، او دیاں ریاضتاں کیتیاں بھی ضائع جان گیاں، او دے جناب تہجداں پڑھیاں بھی ضائع جان گیاں، جے دے دل دے اندر مصطفیٰ دی محبت نہیں، مصطفیٰ دا پیار نہیں۔ اے جناب پیار کرنا صرف اے نہیں کہ او دی ذات نال پیار کرنا، پیار دا مقصد
مقصد ادب دا مقصد ہے جیڑا نبی پاک دا فرمان ہے اس فرمان نو بھی منیا جائے پھر ادب ہے جناب ادب دا مقصد اللہ کریم نے جو حکم دیتا ہے اس حکم نو منیا جائے اے پھر اللہ دا ادب ہے جیڑا بندہ اللہ رسول نہ پیار نہیں کردا اللہ رسول دا ادب نہیں کردا عزیزان من اس دنیا دے اندر رب دا قرآن کہندا ہے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى عزیزان من میرا پیغمبر کہندا ہے میری آل نہ پیار کرو میرے نال پیار کرو دنیا دے اندر مصطفیٰ نہ جڑا پیار نہیں کردا او دے اعمال برباد ہو جان گے میں نہیں کہندا رب دا قرآن کہہ رہا ہے فرمایا ہے ایمان والیو اللہ دی اطاعت کرو اس دے رسول دی اطاعت کرو ورنہ تواڈے اعمال برباد ہو جان گے جڑا بندہ اللہ رسول دی اطاعت نہیں کردا اے دا مقصد ہے مصطفیٰ دا ادب نہیں کردا اور جڑا مصطفیٰ دا ادب نہیں کردا او دے اعمال برباد نے اور جتنیاں بڑیاں نیکیاں کردا رہے او دے اعمال رائگاں نے عرض کرنا چاہ رہے ہیں رب دا قرآن کہہ رہا ہے مسلمان بھائیو میرے صحابہ کرام نے مصطفیٰ دا ادب کی میں کر کے دکھایا ہے اے سنو لوگو عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں رب بھی مصطفیٰ دا ادب کردا ہے اللہ کریم نے فرشتیاں کولوں بھی مصطفیٰ دا ادب کرایا ہے اج تمہیں ادب کریا کر اے جناب تسی قربانی کی دیئے حضرت اسماعیل علیہ السلام نے قربانی واسطے رب دا حکم من کے دکھایا ہے کیوں من کے وکھایا اونا دے دل دے اندر والدین دا ادب سی اونا دے دل دے اندر اللہ رسول دا ادب سی اونا دے دل دے اندر اللہ دے حکم دی نافرمانی نہیں سی اس واسطے رب نے کیا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل انہو کان صادق الوعدی وکان رسولا نبیا حضرت اسماعیل علیہ السلام اپنے رب دے بھی فرما بردار نے اپنے مائی باپ دے بھی فرما بردار نے رب کریم نے نہ دا انتخاب کیتا حضرت اسماعیل علیہ السلام نو چنیا او اپنے ماں باپ دا بھی فرما بردار ہے اپنے اللہ دا بھی فرما بردار ہے اج تو عمل کرنا ہے اپنے رب دی رضا واسطے کرنا ہے مصطفیٰ دی حدیث نو مننا ہے دل دے اندر ادب رکھیا کر عرض کرنا چاہ رہے ہیں صحابہ کرام نے ایک سینکڑوں میل سفر کیتا مصطفیٰ دی حدیث دی خاطر مصطفیٰ دے فرمان دی خاطر سینکڑوں میل سفر کیتا اللہ جاندا ہے کیوں سفر کیتا اپنی ذات واسطے کیتا مفاد واسطے کیتا اپنے واسطے کیتا دولت واسطے کیتا نہیں میرے بھائیو اونا دے دل دے اندر نبی دے فرمان دا حیا موجود ہے نبی دے فرمان دا ادب موجود ہے اللہ جاندا ہے کتنے کتنے میل سفر کیتا ہے اج تو اپنے گھراں دے اندر کھلم کھلی مصطفیٰ دی نافرمانی کر رہے ہیں مصطفیٰ دی بے ادبی کر رہے ہیں مصطفیٰ دے فرمان نو پسے پشت کر رہے ہیں عرض کرنا چاہ رہے ہیں تو کمیں محب رسول دا دعوے دار ہیں عرض کرنا چاہ رہے ہیں لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا اے ایمان والیوں عرض کرنا چاہ رہے ہیں اللہ کریم نے مصطفیٰ نو دنیا دے اندر شاہد بنایا ہے مبشر بنایا ہے نذیر بنایا ہے تاکہ تسی اللہ تے ایمان لے کے آؤ او دے رسول دی اطاعت کرو اس دے رسول دی توقیر کرو او دے رسول دی عزت کرو فرمایا پہلے رسول دی عزت کرنی ہے پھر اللہ دی تسبیح بیان کرنی ہے پتہ چلیا جڑا رسول دی عزت نہیں کردا اللہ دی تسبیح بھی کردا رہے انہوں کوئی فائدہ نہیں دل دے اندر مصطفیٰ دا ادب نہیں حضرت عمر نو نبی پاک نے پوچھیا سی نا تیرے دل دے اندر کتنا پیار ہے تیرے دل دے اندر مصطفیٰ دا کتنا ادب ہے فرمایا میں دنیا جہان نالوں اپنی اولاد نالوں سب تو بڑھ کے پیار کرنا فرمایا تیرا ایمان مکمل نہیں جب تک اپنی جان تو بھی ود کے نبی نہ پیار نہ کریں تیرا ایمان مکمل نہیں
پتہ چلیا مسلمان بھائیو دنیا دے اندر نبی دی حرمت تے مر مٹنے والو اللہ رسول نہ محبت کرنے والو عرض کرنا چاہ رہے ہیں صحابہ کرام دی زندگی دا عالم کیے اللہ کریم نے فرشتیاں نو بھی مصطفیٰ دا ادب سکھایا فرمایا ہے جبرائیل تم موسیٰ دے کول جناب وحی لے کے گیا تو عیسیٰ دے کول وحی لے کے گیا تے ذرا منظر دسنا کیویں ذرا گیا فرمایا میں حضرت موسیٰ دے کول گیا میں انہاں نو کوہ طور تے بلایا میں حضرت عیسیٰ دے کول گیا میں کیا وحی دا نزول ہو رہا ہے بیت اللحم دے اندر چلے جاؤ میں اللہ دا پیغام لے کے آیا حضرت موسیٰ نو فرمایا اے موسیٰ جی میں اللہ دا پیغام لے کے آیا اے کوہ طور تے چلے جاؤ فرمایا اے جبرائیل اللہ فرماندے نے ہن مصطفیٰ دی واری آئی ہے ہن مصطفیٰ نو نہیں کہنا فلاں جگہ تے آ جاؤ اگر میرا نبی مدینے چے تے وہی مدینے اندر اگر میرا نبی مکے اندر ہے وہی مکے اندر اگر میرا نبی حجرہ عائشہ دے اندر ہے تے وہی حجرہ عائشہ دے اندر اگر میرا نبی بدر دے اندر وہی بدر دے اندر اگر میرا نبی حنین دے اندر وہی حنین دے اندر اگر میرا نبی غزوے دے اندر وہی غزوے دے اندر اللہ دسنا چاہندے نے اے جبرائیل اگر تم مصطفیٰ دا ادب نہیں کیتا میں تینوں فرشتیاں دی صف چوں کر دیاں گا کیوں اللہ بھی مصطفیٰ دا ادب کر دے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا اللہ کریم فرماندے نے اے کملی والی چادر اوڑھنے والے قم اللیل الا قلیلا رات نو تھوڑا قیام کریا کر آرام بھی کر لیا کر اللہ کریم بھی مصطفیٰ دا ادب کرتے فرمایا یا ایھا المزمل رب دا قرآن میں تیرے سامنے رکھا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا کتے کاش تو قرآن پڑھیا ہوندا قرآن تینو جناب ٹھوکرا ماردا ذرا ویکھتے صحیح میرے ترجمے تے غور کر میرے لفظاں تے غور کر انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب دا قرآن مسلمان بھائیو عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں رب جبرائیل نو ادب سکھا رہا ہے فرشتیاں نو ادب سکھا رہا ہے تے اے ایک میرے نبی دا پروانہ ہے میرے نبی دا ایک صحابی ہے اے کیویں ادب کیتا ہے عزیزان من صحابہ کرام نے ادب کر کے دکھایا ہے مصطفیٰ دا عرض کرنا چاہ رہے ہیں ایک میرے نبی دا صحابی ہے جنہ دا نام ہے ثبات بن لیس رضی اللہ تعالیٰ عنہ اے بوڑھے صحابی نے داڑھی دے وال سفید ہو گئے سر دے وال سفید ہو گئے بڑی عمر دے صحابی نے کافراں نے شرارت کی تھی کہن لگے پوچھ دینے اے ثبات دستے سہی تسی وڈے ہو کہ نبی پاک وڈے نے انہاں پروپوگنڈا کیتا کہ ثبات بڑی عمر دا بندہ ہے تے یقیناً کہے گا کہ میں وڈا جدوں یہ کہے گا کہ میں وڈا تے پھر اسی کہاں گے ویکھیا ہے بڑا مؤدب رسول بڑا مصطفیٰ دا منن والا اے دے اندر اتنا قدب ہے تے حضرت ثبات رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے کافرو ذرا سنو ذرا دھیان نال عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو اے میرے نبی دا ادب تیرے واسطے آخری حرف آخر ہے اے دے اوپر کمپرومائز نہ کریا کر اے دے اوپر جناب کاپریٹ نہ کریا کر اللہ جاندا ہے اللہ رسول دی فرما برداری سب تو اول چیز ہے اللہ رسول دا ادب تیرے واسطے دنیا دے اندر سب تو اعلیٰ
مقام ہے. عرض کرنا چاہ رہے ہیں اس وجہ تو تے تینوں مقام ملیا ہے, اس وجہ تو تے تینوں دنیا دے اندر عزت ملی ہے, احترام ملیا ہے. آؤ نا عزیزان من مسلمان بھائیو, جدو میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے کہن لگے تسی وڈے ہو کہ نبی پاک وڈے نے. صحاب سبات بن لیس کہندے نے میں کیا ہے مکے دے کافرو وڈا میں ہاں پر میرے مصطفیٰ میں پیدا پہلے میں ہویا پر وڈے مصطفیٰ نے. پیدا پہلے میں ہویا پر بڑے مصطفیٰ نے. فرمایا میں عمر چ وڈا ضرور ہاں پر وڈے مصطفیٰ نے. اینا جناب کافران دے جناب اینا دیاں زبانہ بند ہو گئیاں. اے میرے صحابہ کرام دا کردارے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے جناب ہجرت دی رات جا رہے نے تے راستے دے اندر کی ویکھ دے پینے. حضرت ابو بکر صدیق جناب بڑی عمر دے آدمی نے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی داڑھی دے وال کالے نے, حضرت ابو بکر صدیق دی داڑھی دے وال سفید نے. رستے دے اندر جا رہے نے مصطفیٰ دے نال جا رہے نے, رستے دے اندر لوگ مل دینے سلام کر دینے. پہلے لوگ مصافہ کر دینے, ابو بکر صدیق نہ کر دینے, پھر نبی پاک نہ مصافہ کر دینے کہ اے بڑے آدمی نے. کوئی بزرگ جا رہے ہوئے نا چھوٹا ہوئے تے جناب سارے بندے پہلے بزرگ نہ ملن گے تے حضرت ابو بکر صدیق کہندے نے میرے دل دے اندر خیال آیا کاش لوگ پہلے مصطفیٰ نو ملن, کیونکہ جان پہچان نہیں, علاقہ نمائیں, ہجرت کر کے جا رہے نے, رستے دے اندر مل رہے نے لوگ جناب پہلے ابو بکر نو سلام کر رہے نے پھر نبی پاک نو سلام کر رہے نے. نبی پاک دے حضرت ابو بکر صدیق دل دے اندر خیال آیا کاش لوگ پہلے نبی پاک نو سلام کرن. کہندے میں کی کراں کوئی ایسا کام کراں کہ نبی پاک نو لوگ پہلے سلام کرن, پتہ چلے کہ اے بادشاہ اے غلام اللہ جاندا ہے. حضرت ابو بکر صدیق نے کی ویکھیا نبی پاک دے چہرہ پرانور دے اوپر انج کر کے سورج دیاں کرنا پہ رہیاں نے, نبی پاک دے اوپر دھوپ پہ رہی ہے, سورج دیاں کرنا پہ رہیاں نے. انج کر کے نبی پاک نے حضرت ابو بکر صدیق نے اپنا کپڑا اتاریا, اپنا رومال اپنا جناب کپڑا اتاریا, اتار کر کے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار مدینہ دے سر دے اوپر انج کر کے کپڑے نو دو ہتھاں نہ پکڑ لیا, چھتری بنا دیتا کپڑے نو جس طرح مصطفیٰ جا رہے نے. حضرت ابو بکر صدیق کپڑے نو پکڑ کے چھتری دا عالم بنا کے چھتری دا نمونہ بنا کے میرے نبی پاک دے نال نال جا رہے نے تاکہ لوگاں نو پتہ چلے اے جناب جے دے اوپر چھاں کیتی گئی ہے اے دنیا دا بادشاہ ہے تے جیڑا جناب چھتری بنا کے چل رہا ہے اے غلام ہے. اے ادب مصطفیٰ دا جنہ دنیا دے اندر ادب کر کے دکھایا. پھر میں کیوں نہ کہاں ستارے نے صحابہ چن مصطفیٰ, ستارے نے صحابہ چن مصطفیٰ, تو من یا نہ من کوئی زور تے نہیں. ستارے نے صحابہ چن مصطفیٰ, تو من یا نہ من کوئی زور تے نہیں. تن من کیتے جینا سونے تو فدا, تن من کیتے جینا سونے تو فدا, تو من یا نہ من کوئی زور تے نہیں. کیویں صحابہ کرام نے منیا, کہندے واریاں نے جانا نالے مال دیتے نے, واریاں نے جانا نالے مال دیتے نے, اسے لیتے اللہ نے بھی رتبے کمال دیتے نے. زار زن تے زمین کس کم دی, زار زن تے زمین کس کم دی, اونا جگران دے ٹکڑے بھی وار دیتے نے, واریاں نے جانا نالے مال دیتے نے. عرض کرنا چاہ رہی ہوں بلال حبشی کولیاں تے لیٹیا تے نہیں بولیا, بلال حبشی کولیاں تے لیٹیا تے نہیں بولیا.
صدیق اکبر ڈنگ کھا کے بھی نہیں ڈولیا، ستارے نے صحابہ چن مصطفیٰ، تو من یا نہ من کوئی زور تے نہیں۔ حضرت ابو بکر صدیق نو بیٹا کہندا ہے ابا جی فلاں جنگ دے اندر تسی میری تلوار دے نیچے آئے، میں تو انو باپ سمجھ کے چھوڑ دیتا۔ حضرت صدیق اکبر کہندے نے بیٹا اگر تو میری تلوار دے نیچے آ جاندا میں دشمن رسول سمجھ کے تیرا کلا کما کر دیندا۔ اے عاشق رسول، اے محب رسول، عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو، امام الانبیاء نو ماننے والو، میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار نو نبی ماننے والو، ایک میرے نبی دا اور صحابی ہے جنہ دا نام ہے عزیزان مل، جنہ دا نام ہے ثابت بن قیس۔ میرے نبی دی آواز تو اپنی آواز نو بلند نہ کریا کرو، میرے نبی تو اگے نہ ودیا کرو۔ فرمایا یا ایوہ الذین آمنو لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ۔ اے ایمان والو میرے نبی تو اگے نہیں ودنا، میرے نبی تو اگے نہیں ودنا۔ اللہ جاندا ہے ایک میرے نبی دا صحابی ثابت بن قیس مسجد دے اندر اعلان ہویا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ ایت کریمہ اتریے صحابہ کرام نو میرے نبی نے پڑھ کے سنائیے۔ اے جناب صحابی دا نام ہے ثابت بن قیس، اللہ دی طرفوں دی آواز اچھیے، انہیں دل دے اندر خیال کیتا میں کتنا بڑا گستاخ ہے، میں نبی پاک دے سامنے اچھی آواز نہ بولنا وا۔ فرمایا اللہ والوں اچھی آواز ہے، کئیاں بندیاں دی آواز اچھی ہوندی ہے، او گل ایسا کر دینے سنن والا کہندا بڑا اچھی بول رہا ہے، اس صحابی دی آواز اچھی ہے، انہیں سمجھیا میں مصطفیٰ دی گستاخی نہ کر بیٹھا، انہیں جا کر کے گھر دے اندر بند ہو گئے، کہندے میں جناب باہر نہیں آنا، میں نماز بھی گھر پڑھاں گا، میں اپنیاں ضرورتاں بھی گھر پوریاں کراں گا، اگر میں مصطفیٰ دی کچہری جاواں، اگر میں مسجد اندر جاواں تے میری آواز اچھی ہے مصطفیٰ دی گستاخی نہ ہو جائے۔ کہندا کتے مصطفیٰ دی گستاخی نہ ہو جائے۔ تے صحابہ کرام نبی پاک انج کر کے نا سارے صحابہ اپنے سارے یاراں تے نظر رکھتے سن، اگر کوئی غیر حاضر ہوندا سی پوچھتے سن کہ اے میرا صحابی کس جگہ تے کتھے گیا، تے جدو ثابت بن قیس نظر نہیں آیا نبی پاک نے پوچھیا او میرے یارو ثابت بن قیس کتھے، تے صحابہ کرام نے دسیا اللہ دے رسولوں تے گھر چوں باہر ہی نہیں نکل دے۔ پتہ کرایا کیا وجہ ہے، فرمایا کہندے نے حضرت ثابت بن قیس کہندے نے میری آواز اچھی ہے، میں نبی پاک دے سامنے نہیں جانا کتے نبی پاک دی گستاخی نہ ہو جائے، اللہ جاندا دل دے اندر ارمان ہے، کہندے آنا من اہل النار، آنا من اہل النار، کہندے لوگوں میں تے جہنمی ہو گیا، میں اتنی دیر اللہ مصطفیٰ دے سامنے اچھی آواز نہ گلاں کردا رہا، میرے عمل برباد ہو گئے، میں تے جہنمی ہو گیا۔ عرض کرنا چاہ رہے ہیں صحابہ کرام نے نبی پاک نو خبر دیتی، آپ نے فرمایا جاؤ جا کر کے ثابت نو کہہ دیو اے ثابت اللہ دے رسول نے توانو جنت دی خوشخبری دیتی ہے، فرمایا تواڈے اعمال بھی برباد نہیں ہون گے، تہانوں اللہ نے جنت دی خوشخبری انک من اہل الجنہ، انک من اہل الجنہ، فرمایا انہوں کہو او جہنمی نہیں بلکہ جنتی ہے، اور جہنمی نہیں ہو جنتی ہے۔ جے دے دل دے اندر ادب مصطفیٰ پیدا ہو گیا نا، احساس پیدا ہو گیا، احساس کسی دا احساس کرنا یہ ہوئی سب تو بڑی چیز، اگر احساس پیدا ہو گیا
فرمایا اے جہنمی نہیں جنتی ہے، اینو جنت دی خوشخبری بھی دے دیو، اینو کہو جناب تیرے اعمال بھی برباد نہیں ہوئے، اے تیرا قصور نہیں، اللہ دی طرفوں تیری آواز اچھی ہے، تو مصطفیٰ دے سامنے آیا کر، مسجد دے اندر نماز پڑھیا کر۔ اے میرا صحابی، عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو، اس دنیا دے اندر میں وقت دی قلت دے پیش نظر میں آخری بات کر کے اپنی بات نو مکمل کراں۔ عرض کرنا چاہ رہے ہیں امام علی مقام حسنین دے نانا پاک نو ماننے والو، میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار نو نبی ماننے والو، ادھر ایک صحابی رسول ہے جنہ دا نام ہے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ، انہ دے دل دے اندر بھی ادب مصطفیٰ عزیزان من سویڈن دے اندر غیر مسلم نے سرکاری جناب سرکاری طور تے اونا پروٹوکول دے اندر قرآن مجید دی گستاخی کیتی ہے۔ ایک قرآن نورانی شیشہ تے رب دا راہ دکھاوے، اس تے عمل کماون والا سدھائی جنت جاوے۔ جنہ گستاخی کیتی ہے اے جناب وہ مٹ جان گے، سویڈن مٹ جائے گا، اے دنیا صفحہ ہستی تے اے دا نام نہیں رہے گا، پر قرآن کریم قیامت دیاں دیواراں تک دلاں دے اندر بھی محفوظ رہے گا، نسخیاں دے اندر بھی محفوظ رہے گا، اور جناب کریا کریا بستی بستی ملک ملک دے اندر قرآن کریم دے ڈنکے وجدے رہن گے۔ اس واسطے عزیزان من حضرت خبیب دے دل دے اندر میرے نبی پاک دا ادب اے جناب مکے دے چوک دے اندر کافر لے کے آئے نے، کہندے نے جناب سولی تے لٹکانا ہے، جناب کہندے آخری خواہش، کہندے میں نو 2 رکعت نماز پڑھن دیو، کہندے جناب خبیب دستے صحیح اے جناب اسی کہنے ہیں کہ تو ایک دفعہ کہہ کہ کاش میری جگہ تے نبی پاک ہون، اسی تینوں چھوڑ دیاں گے۔ فرمایا تیرے بچے نے، تیرے اہل و عیال نے، مائی باپ نے، تو سب کل جائیں گا، اپنی زندگی تو جناب موت تو چھٹکارا مل جائے گا۔ حضرت خبیب کہندے نے فرمایا یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، قربان دل و جانم کیا چیز ہماری ہے۔ حضرت خبیب کہندے نے اے لوگو ظالمو تسی اس گال تو ترسو گے کہ حضرت خبیب دے منہ چوں اے جملہ نکلے کہ میری جگہ تے نبی پاک ہون، فرمایا میری جان جا سکتی ہے پر خبیب دی زبان چوں اے لفظ نہیں نکل سکتے۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نے بھی مصطفیٰ دا ادب کر کے دکھایا ہے۔ اس واسطے مسلمان بھائیو اے ہوئی پیغام ہے آج دے خطبہ جمعۃ المبارک اندر کہ اپنے دل دے اندر اللہ رسول دا ادب پیدا کرو، قرآن مجید دا ادب پیدا کرو، اور جناب جتنے بھی رسول دنیا اندر آئے اور جتنیاں بھی کتاباں آسمانی کتاباں اور فرشتے آخرت ہر چیز دا مقام اپنے دل دے اندر رکھو، اور اللہ رسول دے اعمال اور فرمایا احکامات تے عمل پیرا ہو جاؤ، اے ہوئی ساڑی نجات دا ذریعہ ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔